مبارک، عید مبارک سب لوگوں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بیلی مترو، سجنو، کی حال چال ہے؟ طبیعت ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک ودے ہو، تندرست ودے ہو؟ میرے خیال نال تسی ٹھیک ہوسو، اپنے رنگ نال، اپنے ڈھنگ نال خوشحال زندگی بسر کر رہے ہوسو۔ تے آپ کا دوست جاوید جانی، آپ دیکھ رہے ہیں پنجابی سائیکل، تے میں ہاں سائیکل دا مالک۔ جنہیں چینل سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر لو تے بیل آئیکن کو دبا لو۔ اج نویں ولاگ دے نال تہاڈے کول خدمت چ حاضر ہویا۔ اج بہت ہی بڑا دن ہے، عید الفطر دا دن ہے جی۔ تے عید الفطر دے عوام نے بڑے روزے رکھے نے، عوام نے روزے رکھے نے عید الفطر واسطے کہ ایہہ ساڈی عید آ رہی ہے عید الفطر، تے اوہدے واسطے عوام نے روزے رکھے نے۔ روزے رکھنے چاہیدے نے، روزہ نقصان نہیں، روزہ چھڈنا نہیں چاہیدا۔ اس لئی میرے نبی پاک دا فرمان ہے، روزہ نہیں چھڈنا چاہیدا۔ روزے نوں ہر بندے نوں فرض ہے، روزہ لازمی ہی رکھنا چاہیدا ہے۔ تے ایہہ میری عید الفطر نوں سارے دوست بھرا جنے وی میرے یوٹیوب دے چینل تے نا سبسکرائب ہن، جیہڑے نہیں سبسکرائب، جنہیں چینل سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر لو۔ جنے وی سارے دوست بھرا ہن، سب نوں میری عید مبارک۔ تے بہت بہت عید مبارک، جھولیاں بھر کے عید مبارک۔ بڑے دوستاں جتنے وی میرے یوٹیوب دے چینل نوں دیکھ رہے ہن، جیہڑے وی سارے کچھ اتنا ویکھ رہے ہن، انہاں سب نوں پنجابی سائیکل طرفوں عید مبارک۔ تعاون کیتا ہے محمد علی خضر خیال ٹی وی نے، تے انہاں مینوں تعاون کیتا جی۔ پنجابی سائیکل دی انہاں طرفوں توں عید مبارک کہہ رہیا۔ تے سانوں دیو اجازت، عید دا موقع اینا ٹائم ہویا جا رہیا کہ عید وی پڑھنی ہے الحمدللہ۔ تے موسم وی اج بڑا پیارا جی، نا بدل چھائے نے رحمتاں دے، بڑی رحمت ہو رہی ہے رب دی، نال بارش ہو رہی ہے۔ تے اج عید جیہڑی ہے نا بالکل ہی ٹھنڈی ہے۔ عید الفطر جیہڑی وی ہے نا، عید ہے نا، اج بہت ہی ٹھنڈی ہے۔ اللہ تعالیٰ نے ٹھنڈی کر چھڈی ہے۔ تے سانوں دیو اجازت، نویں ولاگ تے ملاں گے کل۔ اللہ حافظ۔